نہیں ہسن والی بات نہیں، میرے آقا نے نا لے لے کے حضور بیرے ماؤنا میں انہوں دساں دعائے قنوت نازلہ حضور نے کتنے دن پڑھی، اے تو دسی نا مولوی نے کدنی نہ گل، حضور نے صبح دی نماز جب 70 قاری شہید ہوئے تھے حضور نے ہاتھ چک چک کے یا اللہ او دے تے بھی لعنت بھیج دے، یا اللہ او دے تے بھی لعنت بھیج دے۔ اے مولوی نے کدی گلاں کیتیاں ہوندیاں تو پھر انہاں نوں پتہ ہوندا نا جناب، اسی آپو دا دین چھپایا، اس واسطے شرابی تے کبابی تے نون لیگ دے ایم این اے تے ایم پی بھی کہندے اسی بھی عاشق رسول ہاں، اسا عشق رسول دا معیار دسیا ہوندا نا کہ عشق رسول تے انہوں کہندے جلیا ابو دجانہ نو میدان اودے ہر تیر حضور دے سامنے جھکے کھڑے، ہر تیر ابو دجانہ نو لگ رہا، اور اتنے تیر لگے کہ کل کنفز جی میں سیو آندھی کنڈے آلی، اتنے تیر ابو دجانہ دے جسم تے پیوست ہو گئے، لیکن لا یتحرک ابو دجانہ دے جسم ایک بار بھی نہیں ہویا کہ تیر لگیا۔ عاشق کس کو کہتے ہیں؟ ہاں